آخر دوتے ہکا بڑی دیسی گل کر کے میں اجازت چاہنا توجہ ہی نہیں بڑی قیمتی گل ہے اگر جڑا سمجھدار بندہ ہوتی نا سمجھدار جڑا تھوڑا جتنا شعور عقل رکھے دا ہوتی نا وہ اس دھوکے دی اس فراڈ دی تہ تک پہنچ ویسی کہ یہ مولویاں دا دھوکا کیڑا ہے یہ مولویاں دا فراڈ کیڑا ہے عوام نو کیوں بھڑے ہی کھڑے عوام نو کیوں بھڑے ہی کھڑے وہ دھوک میں گل دے سینا کہ تسا فیصل تسا کرے انصاف تسا کرے گل ریکارڈنگ کرو میں کو کیڑا کو کوڑ مارنا ابو آندی پہنے اللہ پاک تھاکو تو میں کو عید دی نماز نصیب کرے آمین آندی پہیے پڑھ سو انشاءاللہ کتنی رکعت ہیں نا دو رکعت ہیں پکی گالے بھولے تو نہ بیٹھے اچھا دو رکعت ہیں رکعتہ تو بعد کیڑا کام ہوتا ہے خطبہ شریف امام پڑھ دینا خطبے تو بعد کیڑا کام کریں دے سارے بولے تو میں اگر تو ایسا دعا سارے بولو تو کیسے دعا سارے بولو کیسے دعا تے دعا سارے منگ دینا سارے منگ دینا ناگڑی تے سارے مسیطہ منگ دینا میاں دی ساری مسیطہ منگ دینا پاکستان کے ساری مسیطہ منگ دینا ہون میرا دعویٰ ہے حاجی ریاض صاحب قاری غلام یسین صاحب سکا اللہ بھائی انہاں دی سرپرستی دے وچ میرا دعویٰ ہے ایہاں جیڑی مولوی دعا منگدا نا عیداں تو بعد علی اس مولوی صاحب کو لگے ونجو ایک پرچی گھن ونجو تے ایک کاغذ چھوٹا جہا گھن ونجو اونوں آج ایہاں جیڑی دعا منگی بھی عیداں تو بعد علی تے کیڑی کتاب وچ لکھا پئی ہے کتاب دا نام بھی لکھ دے تے صفحہ نمبر بھی لکھ دے سبحان اللہ میں تو بولا مو کہنا جھگڑا ختم تھی وے تاکہ ہک لین تے عوام تاکہ اسا کو ہک طاقت مل ونجے تاکہ اے جڑا انڈیا پیا سانو دھمکیاں دیندا ایران سانو دھمکیاں دیندا امریکہ سانو دھمکیاں دیندا اسا آپس وچ بھڑے کھڑے اسا آپس وچ لڑے کھڑے امریکہ نوں پتہ انہاں نوں لڑائی رکھو تے میں آرام چا حکومت کرے سا ہن میں جھگڑا ختم کریندا پیاں جیڑے دعا منگنے عیداں تو بعد تو لگے ون مولوی صاحب السلام علیکم ٹھیک وتے اللہ تعالی عمر سے برکت پیدا کرے دعا دے میں اخلاق دینا او کو آ کے اے جڑی عید تو بعد دی دعا منگی دی کتاب دا نام بھی لکھ دے تے صفحہ نمبر بھی لکھ دے نبی منگیے صحابی منگیے تابعی منگیے امام منگیے کہ منگیے لکھا وچا اللہ دی قسم ہے زمینہ تے آسمان ریزہ ریزہ تھی سکدے نے ایک کتاب دا نام ہی نہیں دسا سکتا سبحان اللہ ایک کتاب دا نام نہیں دسا سکتا لیکن دعا منگتا کھلے منگتا ہی ہر سال منگتے تے جھگڑا اتھے جھگڑا سارے نو بولیں دے بیارا اتھے جھگڑا کونی تے جنازے دے بعد جھگڑا بھوڑ بات فیصلہ تو صاحب چکرو یار میں اتنا تھا بڑا سی بڑا کھول کے جنازے دے بعد دعا دے اتے جھگڑے مولیا دے پچھا کہنے چاہے دے ہے پونا فلانے ٹھیک ہے اتنا اچھل دے اتو تقریرہ کرے دے چلا چلا کے عوام نو دھوکہ دے دے ہے پونا اتھے رولا گھٹے دے جنازے دے عید دے بعد کیوں نہیں گھٹے دا یار معاشرے دے وچ کوئی اگر سادہ آدمی تھوڑا جھوٹ بولے چا وہ دھوکہ دے وے اساں دے سر تھی وینے آپ نے دھوکہ کیوں دیتا ہے فراڈ کیوں تے مولوی جو دھوکہ دے وے مولوی جو جھوٹ بولے میں آتا مولوی جھوٹ بولے وہ دی زبان کٹ گنا کیوں جھوٹ بولے دا منبر رسول دے اتبائے کے عید دے بعد علی دعا صاحب ہے تو کوئی نہیں منگتے عوام کو آدھے منگو اچھی آواز نال اجتماعی دعا منگتے وہ دعا کتاباں چ کوئی نہیں وہ سونے نبی بھی نہیں منگی وہ سونے ابو بکر بھی نہیں منگی سونے عمر بھی نہیں منگی سونے عثمان بھی نہیں منگی سونے مولا علی بھی نہیں منگی امام اعظم ابو حنیفہ بھی نہیں منگی لیکن وہ منگتے آدھا جائز ہے ٹھیک ہے مستحب ہے تے جنازے دے بعد لی دعا نبی بھی منگیے صحابہ بھی منگیے لکھی بھی پئیے اتھے جھگڑا اتھے جھگڑا کوئی نہیں تو بات آپ سمجھ کے نگے مولی چھو دے دے ڈھیٹ دا مسئلہ ہے باقی کوئی رولا کوئی نہیں کتاباں ہر گل لکھی پئیے اللہ پاک خاکو تے میں کو عمل دی توفیق عطا فرماوے میری گزارش ہے جڑے جنازے دے بعد دعا دے اوتے جھگڑا کرے نہیں نا
گلا ریکارڈنگ تھینیاں پئیاں انہاں دی خدمت میری گزارش ہے تساں اس سے کتاب دا نام بھی نہ سوچا جڑی عید تو بعد دعا لکھی پئی ہوے نبی منگی ہوے صحابہ منگی ہوے اماماں دے وچ تے منگی ہوے اس کتاب دا نام چ دسن صفحہ نمبر چ دسن اگر کتاب دا نام ہی نہیں دس سکدے صفحہ نمبر بھی نہیں دس سکدے یقین نام نہیں دس سکدے وقت انہاں دی خدمت میری گزارش ہے قوم نو دھوکا نہ دیو قوم نو لڑاؤ نہیں قوم دے اوتے بدعت تے نجائز فتوے نہ لاؤ جنازے دے بعد دعا منگنا کل بھی جائز ہے تے آج بھی جائز ہے تے قیامت تک جائز ہے سبحان اللہ سمجھ آ گئی ہے اور کہ بھائی دا کوئی سوال ہوئے تا کوئی شے پوچھنا چاہے تا پوچھ سکے نہ خرچہ تے نہ پرچہ کسی قسم کا بھی سوال بے شک جی بالکل اجازت ہے میں بیٹھا ہی سے بس میرے بول آخو سبحان اللہ سبحان اللہ قبراں والے فیض بھائی کنے دیندے نے قبراں والے فیض کنے دیندے نے جواب میں دے سکتا جنہیں جیندے دیندے انہیں فوت شدہ ہی دیندے سبحان اللہ جنہیں جیندے دیندے نا جیندے انہیں فوت شدہ بھی فائدہ دیندے کیوں دلیل یہ ہے سونے ابو بکر رضی اللہ تعالی عنہ دی ساری زندگی یہ خواہش ہے کہ میری قبر شریف میرا مزار شریف کہ تھیں سونے نبی دے نال میج بنیا نہ وہ چاسا بیا سبحان اللہ کیوں آدھے حضرت عمر رضی اللہ تعالی عنہ ساری زندگی یہ خواہش کرنے رہے کہ تھیں میرا مزار شریف میری قبر شریف سونے نبی دے نال آ ونیا نا چاسا آ ونیا کیوں انہوں نے پتہ ہی جی میں نبی سانو زندگی دے وچ فائدہ دیندا پیا ہے انہیں مزار شریف دے وچ بھی فائدہ دے سی سبحان اللہ ایک دوجا حدیث یا کتاباں چ لکھا پیا ہے بہت سارے صحابہ اے دعائیں منگدے ہیں حتیٰ کہ مدینہ شریف تو باہر ویندے ہی نہ اس واسطے نہ ویندے کہ تائیں مدینہ شریف تو باہر سانو موت نہ آونے اس واسطے باہر نہ ویندے اور مدینہ شریف دے وچ اس واسطے رہنے ہیں کہ تاکو مدینہ شریف دے وچ موت آوے ساری مزار شریف سونے نبی دے روضہ شریف دے نال بنے تاکہ جیویں نبی سانو زندگی دے وچ فائدہ دیندا ہے اوے مزار شریف دے وچ بھی فائدہ دے سی آکھ سبحان اللہ ایک دوجی دلیل کتاباں دے وچ لکھی پئی ہے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ جنہاں دے اساں مقلد ہیں جڑے سارے امام ہیں انہاں دا نام کہ امام اعظم یعنی نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ اے سارے امام ہیں کون ہیں نا امام ہیں تے انہاں دے نال ایک اور امام ہیں امام شافعی رحمۃ اللہ علیہ امت دے امام ہیں اچھا امام شافعی دے عاشق رسول ہونے چ کوئی شک کو نہیں تے امام اعظم نعمان بن ثابت دے عاشق رسول ہونے چ کوئی شک کو نہیں کتاباں بھریاں پئیاں میں ذمہ دار بندہ جیڑی گل جھوٹھی اوہ سزا چور دی اوہ میڈیو سی تے گل لکھی پئی ہوئے تے گل ایک نمبر ہوئے وقت مننا پوسیا نانگری دا غیور سنی وقت آکھنا پوسیا یا رسول اللہ تے آکھنا لے کل بھی حق تے ہن تے آج بھی حق تے ہن تے قیامت تک حق تے رازے سبحان اللہ 0300 11 15 122 ایمرجنسی نمبر حال ویلے آن ہوندی کال کرنا تیدا کام ہے تے جواب دینا فقیر دا کام سبحان اللہ یہ کر سکتا ہوں ہر ایک بوئے تے نام آ سکتا نا آج سبحان اللہ سبحان اللہ امام شافعی امت امام ہے ہر کوئی منیندا ہے اے بھی منیندا امام او بھی منیندا امام او بھی منیندا امام او بھی منیندا امام سارے دے امام ہے امام شافعی کیا کریندا ہے امام شافعی آدھے جڑن میرے تے اوکھا ٹائم آ گیا نا مشکل وقت کوئی مسئلہ حل نہ تھی ویا تو میں کیا کرنا فوراً وضو کر کے تے فوراً امام اعظم دی قبر شریف تے آوے نا سبحان اللہ کوئی اوکھا مسئلہ آوے نا وقت کیا کرنا وضو کر کے فوراً امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دے مزار شریف دے آوے نا امام شافعی آدھے جلے اتھے آنا آمنا میں دور کا تنی مال نفل پڑھتا نفل تو بعد دعا منگنا امام شافعی آدھے اللہ دی قسم ہے اجو تک میری دعا پوری نہیں تھی ہوتی امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت میری پہلے مشکل حل فرما دیتا ہے سبحان اللہ اگر امام شافعی امام اعظم ابو حنیفہ کو فیض منگنا پیا ہے قبر دے وچوں فیض منگنا
زندہ باد عظمت اولیاء عظمت علماء حق اہل سنت این ہوتے ایک دلیل ہو رہی سنو چاہ اے تک بھیا کتاب ہون میں انہاں دے گھروں انہاں دی گردنی چو ناپ کے تک دلیل دینا تھوانو تا دینا اے ٹھیک نہیں تے اے ٹھیک نہیں تے اے ٹھیک نہیں اللہ دی قسم ہے دادا سارے کام کرے دا دادا کر رہے تے پوترا کے بدر تو نو آکھنا دادا سچا بھی کہ تو سچا ہے وہ آکھنا دادا غلطا بھی تو وقت آکھنا یہ دا سارا خون پچھو گندے تے تو کیڑی بات بولی آیا کھلے یہ کیڑی نصاب ہے حسین علی وہاں بھچران والے بہت بڑے عالم گزرے غیرہ دے حسین علی دے نام تو سنا اس نے نا سنا نے جی میں نے خالے ہونٹ کو ڈر گیا حسین علی صاحب میں ادب دے نال نہ چلا پیا اسا کہندی بے ادبی نہ کرے حسین علی صاحب بہت بڑا عالم ہے سادہ نہیں انہی دا انہاں کو مبارک ہوے حسین علی صاحب دی کتاب ہی نے او دی اپنی کتاب ہے کتاب دا کہ بلغت الحیران صفحہ 11 صفحے دا پاس کھبا 11ویں 70 دے اوپر لکھی بیٹھے حسین علی ہیڈ کوارٹر کوئی بوبا کاکا نہیں بندو ہیڈ کوارٹر وہ آپ لکھی بیٹھے کیا لکھی بیٹھے آدھے میں حضرت مجدد الفسانی دی قبر تے گیا حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ آدھے میں اودے مزار شریف تے گیا اتھے وان کے انہیں مراقبہ کیتے بھی مراقبہ کیتے مراقبے دے بیچ حضرت مجدد الفسانی مینوں آکھا حسین علی آپ لکھدا پیا آدھے مینوں مجدد الفسانی رحمت اللہ علیہ فرمایا حسین علی آج کل تو ہی تا زیادہ مسئلہ بیان کیتا کر ان کی آج کل زیادہ ضرورت ہے سبحان اللہ آدھا کون پہ کبر اللہ آدھا پی کبر اللہ آدھا پی آئی میں آکھاں کہ میڈا یاروی اللہ مینو اے آدھا ہے میڈا دادا سونا علی جویری میری مدد کر میڈے ہوتے شرک دا فتوہ ٹھکیں دے انہوں آگ اتھے مرد بانتے اپنے دادے کے ہوتے فتوہ ٹھوک دے کو میں غیرات مند منے تھا میڈے ہوتے شرک دے فتوے میڈے ہوتے بدعت دے فتوے تے دادا آدھا ہے مینو مجدد الفسانی آکھا تو ہی دا مسئلہ بیان کر اڈو آدھو مار کر مٹی ہو گیا ریزہ ریزہ ہو گیا ہون بیاس سبحان اللہ ہون بیاس کہ مجدد الفسانی کنی آکھا تے کنی سناس اگر مجدد الفسانی تیرے مولوی نو نصیحت کر سکتا ہے بات مننا پوسی ساڑا یارویں اللہ سونے بغداد اچ رہے کہ ساڑی مدد کل بھی کر سکتا ہے آج بھی کر سکتا ہے دلیل آئیں تو بہو ہی نہیں اور بھی نہیں حافظ صاحب انہیں سمجھ کے یوٹیوب کھلا پی ہے ٹائم کو بچائیں دیا میں صرف تھوڑی دلیل اور کدھا مسئلہ ہوئے تو پوچھو تھک گیا کوئی اور بھی مسئلہ ہوئے تو بات 0300 1115 122 اے انہیں سمجھ 24 گھنٹے ہو سکولے بھائی کو بتائی نمبر آن ہوندہ ہے لڑنا نہیں نا اسا لڑ دینا ہے اسا آدھے علم دے میدان لا اتھے آ سینہ تان کے آ تے ساری تیاری کر کے آ اتھے آ اکھاں دے بیچ اکھاں پا کے گل کر تاکہ میاں والی دے غیور سنیاں کو پتہ لگے دودھ کیڑے پاسے تے پانی کیڑے پاسے لڑنا نہیں میں نہیں لڑتا تنا میری جرات لڑن دی میں کرے سا شریعت دی گل قرآن دی گل حدیث دی گل صحابہ دی گل اہل بیت دی گل تے اللہ دی قسم ہے 2009 تو گھن کے آسم خان کو پتہ ہے 2009 تو گھن کے آج 2022 ہے کہندی جرات نہیں تھی کہ سامنے آ کے گل کرے کیوں اے بندہ خود انہیں دے گھروں تیار تھیا بیٹھے سبحان اللہ انہاں دی غلطی تے اے بہت وڈی کار کے نے مینوں پڑھایا نہیں بہت وڈی غلطی تھئی نے مینوں پڑھایا نے مینوں حفظ کرایا نے مینوں قاری بنایا نے مینوں عالم بنایا نے مینوں مناظر بنایا نے تیار چکیتا نے ہن انہیں دے آپ اللہ پاک کو تو میں عمل دی توفیق عطا فرماوے لڑائی کیونکہ اے شریعت محمدی دین اسلام دے وچ لڑائی کرنا کینو کافر رکھنا کینو مشرک رکھنا کینو بدعت رکھنا نا اسا کینو ناجائز کافر تے مشرک نہیں آدے نا اے سارا دین تے ساری شریعت کی اجازت ہاں جیڑا ہے اصل بے ایمان جیڑا اصل بے ایمان جیڑا خود اپنی بے ایمانیاں لکھی بیٹھے او کل بھی بے ایمان ہے تے اج بھی بے ایمان ہے تے قیامت تک بے ایمان راسی اللہ پاک کو تے کو امن دی توفیق عطا فرماوے وآخر دعوایا الحمدللہ رب العالمین